اللہ سیاں سیالہ پورا میرا مالک روئیں جے گزروائی ہون کوار دے چا میرا مالک بس کر اللہ سیاں تو رحم کر میرا مالک سیالہ گودے نال گچی لا لا تے روندے رہ گیا میرا مالک ہنا لائے جسم دا انگ انگ میرا مالک پگھل اللہ سیاں کوئی پتہ کانی کیڑا ویلا اسرائیل ونجے حق حلال دی موت تمر میرا مالک دل دی خواہش نکاح پوا دے اوکا مر پوں کوئی گل نہیں میرا مالک شریک میرا جنازے شمار تا تھی اللہ سیاں تو رحم کر لولی ملے دے لنگنی ملے دے کانی ملے دے میرا مالک کرم کر اللہ سیاں جی میں اتو بیر دوتے بیر ڈھاندا میرا مالک آج کئی نہ کئی ساتھ چا اللہ سیاں شاک پونے ابا کوارا منے سی میرا مالک لارے لا لا زندگی کٹوائی ویندے اللہ سیاں تو کرم کر تو اپنے خزانے چ دیوا اپنی محبت چ دیوا اپنا میرا مالک تو رحم تے کرم ادا کر ابا نہیں کرنا اللہ سیاں سویرے دا اٹھوں تا میرا مالک رنگ لگے لا اللہ سیاں تو کرم کر لا الہ الا اللہ محمد رسول اللہ ویڈیو لائک تے شیئر کرا یار